टकराव स्टा वाहे तरफ कलाम दे द टकराव न पाक दे तारुज न पाक दे प आपस के दे इख्तलाफ ना वाहे आपस के दे इख्तलाफ ना पाक किताब दे और दे किताब के अल्लाह रब्बुल इज्जत दा खुसूसियत लिखे सलोरम प के अल्लाह दा खुसूसियत लिखे दे चसूक प के तरमीम नशिकूले تبدیل نشی کولے تغییر نشی کولے بدلون نشی کولے سو کے کلمہ کلمے سارا نشی بدلولے جملہ دا جملے نا نشی بدلولے زکا چا دا حفاظت وعدے اللہ کرے دا چا کرے دا حفاظت وعدے چا کرے دا اللہ دا حفاظت وعدہ کرے دا نو دائی سلورم خصوصیت او پینزم خصوصیت در تبویم پا کم زبان کے چنازل دے پا اغخپل زبان کے محفوظ دے کم زبان کے نازل دے پا اغا زبان کے سدے محفوظ دے وائے پا اغا زبان کے سدے محفوظ دے تورات چے کم زبان کے نازل انن اغا زبان کے نشتا انجیل چے پا کم اجبہ کے نازل انن اغا جبہ کے نشتا زبور چے کم زبان کے نازل انم اغا زبان کے نشتا قرآن واحد اغا کتاب دے پخپل زبان کے محفوظ کو سکے زان سرائی دا عربی زبانم محفوظ کرے دے عربی جبے محفوظ کرے دا پکم خصوصیت دا دے پکم طرز و طریقہ چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تلاوت کرے دے نن پا اگا طرز و طریقہ پدی کتاب تلاوت کی گئے پتلون پکے نشتا پیغمبر سنگل اس دے دے 1400 سال بعد اصل اس دے کے گئے پیغمبر 1400 سال پہلا چرت سکتا کرے دا نن سکتال تکے گئے چرت وقف کرے دے وقف ال تکے گئے چرت کو نہ کرے دا اظہار و اغپا کرے دا نن پا اگا طرز و طریقہ لستے کے گی دادا دی کتاب خصوصیت دے رب کائنات پا دی کتاب کے دا خصوصیت دے دے جسن کا پیغمبر لستے دے اسی صحابوں لستے دے تابعینوں لستے دے تبا تابعینوں لستے دے علم مجتہدینوں لستے دے مفسرین و محدثینوں لستے دے علماء و صلحاء لستے دے 1400 سال کے اگا طرز و طریقہ باندھ لستے کے گی سوالی اونوے ما دا اگا عظیم کتاب تے دا اللہ بندگانو اگا عظیم کتاب تے چاگا طرز و طریقہ او سب پورے ما پوزتا اگا طرز و اگا نام اگا شان او سب پورے ما پوزتے چسن گئی عرب لولی دسی عجب لولی چسن گئی عرب لولی دسی پختانل لولی سن گئی عرب لولی دسی پارسیوان لولی سن گئی عرب لولی دسی پنجابیان لولی چسن گئی اگئی لولی پسی دیل والی اس اگا انداز کے محفوظ دے ہائی اتم اگا دے کیپیتم اگا دے تلاوتم اگا دے بہتے قسم سنگچے دا کعبے امام لولی دسی استاد محلی امام لولی سنگچے دا کعبے امام لولی دسی استاد محلی کے دا محلی امام لولی منکالا ناکالا بازی سے کہ ابتداؤ کو بازی امامانو پسی اچھے تلاوت شروع کے من پخپل تصور کے حرمینوں کی گرزو مکہ و مدینہ کی ولی داغا غا انداز دا سی تب ایک عرب دے ابا عربی نہیں ابا اجمی ابا چرتستا دا علاقے دا سربن بھئی دا باڑے بھئی پختون بھئی قرآن بلولی اسے تمرا دادا دے کتاب خصوصیت تے یعنی دا اردو یو کتاب راوالا دا شیرون یو کتاب راوالا او دری پورو پیسارانو تے کی گی دا یو بے یو رنگ لولی بل بے بل رنگ لولی دا یو انداز با یوی دا بل انداز با بلی واحد دا رب کلام دے دا دی گی دا خصوصیت تے او دام دا دی کلام خصوصیت تے چی زارے مزدا کولے شی زوانانے مزدا کولے شی دا اتو کالو ماشومی مزدا کولے شی دا اتیا کالو بھوٹائی مزدا کولے